معذرت دے نال، اگر میری گل کسے نوں بری لگے تے میں پہلے توں ہی معافی منگ لینا، کیونکہ سچی گل بڑیاں بندیاں نوں کوڑی لگدی ہوندی آ۔ اک عیسائی نے عید الفطر بڑے جوش و خروش دے نال منائی، اک ہندو نے عید الاضحیٰ تے بکرا قربان کیتا، اک یہودی نے رمضان دے سارے روزے رکھے۔ کدے کسے نے سنیا؟ نہیں نا۔ تے فیر مسلمانو، تسیں کیوں ایڈے جوش و خروش دے نال ویلنٹائن ڈے مناندے ہو یار؟ اپریل فول آ جاوے، تسیں ساریاں توں اگے ہوندے ہو۔ بسنت آ جاوے، تہاڈے جیڈا چاء کسے نوں نہیں ہوندا۔ نواں سال چڑھن چ اجے 15 دن پئے ہوندے آ، تسیں ویڈیو تے ایڈوانس ہی نواں سال مبارک کہن لگ پیندے ہو۔ اچھا، اوس توں بعد راکھی بنھنی ہووے بانہہ تے، اسیں ساریاں نوں اگے ہونے آں۔ یار، ذرا جنی شرم آندی آ سانوں؟ کی اسیں مسلمان آں؟ مینوں نہیں لگدا کہ ساڈے چ مسلماناں والی گل کوئی رہی آ۔ اسیں ایہہ دعویٰ کر سکدے آں کہ اسیں امتی آں حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے؟ یا ایہہ اوہ دین آ جیہڑا سانوں حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے دتا، یا ایہہ اوہ راستہ وا جس راستے تے ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانوں چلنا سکھایا؟ ایہہ اوہ راستہ نہیں گا۔ نہ تے ساڈا پہناوا اوہ آ، نہ ساڈا کھانا پینا اوہ آ، نہ ساڈا رہن سہن اوہ آ۔ ساڈا رہن سہن، ساڈا پہناوا، ساڈا کھانا پینا سارا انگریزاں دے نال رل گیا۔ تے فیر اسیں شکوے تے گلے پتہ کی کردے آں اللہ پاک تے؟ کہ ساڈے تے زلزلے آندے آ، ساڈے تے سیلاب آندے آ، اسیں رڑھ جانے آں، ساڈے تے آفتاں آندیاں۔ بئی کیوں نہ آؤن؟ جدوں اسیں اپنا رستہ ہی چھڈ دتا تے رب دا عذاب تے فیر جھلن نوں تیار ہو جاؤ۔ جدوں اسیں متھا ہی رب دے نال لا لیا تے فیر سانوں بچاؤن والا کون آ؟ کوئی وی نہیں۔ میری گل اگر بری لگے تے اگے وی دسیا، سوری، لیکن فیصلہ ضرور کریو کہ میں صحیح کہہ رہیا یا غلط کہہ رہیا۔ یار، اوہ لوک سانوں کی محبت دے رستے تے چلان گے کہ جنہاں دے بیڈ تے اوہناں دے نال کتے سوندے آ تے اوہناں دے جیہڑے ماں باپ آ اولڈ ہوم چوں چھڈ آؤندے آ؟ اوہ لوک سانوں محبت دا کی درس دین گے؟ تے نالے اک گل پچھنا چاہنا، کسے بھائی دی یا کسے باپ دی غیرت ایہہ گوارا کردی آ کہ اوہدی بیٹی یا اوس بھرا دی بھین کسے دے نال ویلنٹائن ڈے مناوے؟ تہاڈی غیرت ایہہ گوارا کردی آ؟ برداشت کر لو گے؟ کدے وی نہیں۔ ساڈا مرن دا مقام آ۔ تے اللہ پاک ساریاں نوں ہدایت دیوے۔ صبح مسجد چ چلے جائیے نا نماز پڑھن لئی، تے یقین کرو پہلی صف نہیں بھری ہوندی۔ نواں سال آیا ہووے یا ایداں دا کوئی تہوار انگریزاں دا آیا ہووے، یقین کرو دنیا سٹیٹس نہیں ٹٹن دیندی، سٹوریاں نہیں ٹٹن دیندی۔ ساڈی عوام نوں کی ہو گیا؟ غیرت ہی مر گئی آ یار۔ اللہ پاک سب نوں ہدایت دیوے۔ گل بری لگی ہووے سوری، چنگی لگی ہووے تے شیئر کرنی نہ بھلیو۔